اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ قرآن مجید فرقان حمید کے اندر اللہ نے بار بار فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین اپنے ماں باپ تے احسان کرو۔ کیا اولاد اپنے ماں باپ تے کوئی احسان کر سکتی ہے؟ کیا اولاد اپنے ماں باپ کی خدمت کرے تے اولاد اپنے ماں باپ تے احسان کر رہے؟ ہرگز نہیں۔ تو پھر اللہ کریم قرآن مجید کیوں بار بار فرما رہے کہ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ قرآن مجید اللہ نے ارشاد فرمایا هَلْ جَزَاءُ الْإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانِ، فرمایا اسلام کے اندر اس احسان دا بدلہ صرف احسان ہے۔ فرمایا تیرے بچپن تو لے کے تیری جوانی تک، تیرے لڑکپن تو لے کے تیری جوانی تک تیرے ماں پہ باپ نے جڑے تیرے تے احسان کیتے، ان احسانات دے بدلے چینا تے احسان کر۔ تو پتہ چلیا کہ اولاد کتنی کی اپنی ماں باپ دی خدمت کرے، اولاد اپنے ماں باپ دے کوئی احسان نہیں، کیونکہ اولاد اجے اپنے ماں باپ دے احسانات دا بدلہ پہ ادا کر دیئے۔ نوجوانوں ایک نوجوان اپنے کندھے تے کمائی وڈیری بٹھا کے تے کعبے دا طواف پیا کر دے۔ اس نوجوان نے دسیا کہ آج نے بابا جان تے کعبے دا طواف کر رہے نے کہ نبی پاک دے چچا دے بیٹے حضرت عبداللہ بن عباس حبر الامہ، اس امت دا سب تو بڑا عالم، اور جنہیں نبی پاک دی کھجور دی گٹھلی چوس لئی، اللہ نے انہوں امت دا سب تو بڑا عالم بنا دیتا۔ اس نوجوان کو خیال آیا کہ اتنے بڑے مفتی اعظم نے، نبی پاک دے دور دے عالم نے، حضور دے چچا زاد نے، صحابی رسول نے، قرآن مجید کے پہلے مفسر تے ترجمان القرآن نے، انہاں کو مسئلہ نہ پوچھا، انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی ہے میری ماں ہے، مکے تو 6 میل دور میرا گاؤں ہے، تے اچانک میری ماں نے آکھیا کہ پتر اج میرا دل جی کر دے کہ میں کعبے دا طواف کر کے آواں۔ لجپال میں اپنی ماں نو کندھے تے اٹھایا تے میں کعبے دا طواف کرواون لے آیا، تے عرب دی گرمی اور انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے ایک گوشت دا ٹکڑا رکھا جاوے تے او کباب بن جاوے، انہاں گرم پتھراں تے چل کے تے ماں نو کندھے تے اٹھا کے لے کے آیا، تے میں ماں نو کعبے دا طواف کرا رہا تے حضور اج میں بڑی ماں دا حق ادا نہیں کر دیتا۔ حضرت عبداللہ بن عباس نے طواف کعبہ کر دیا، فرمایا بیٹا تو کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی جی حضور میں ماں دے سارے حق دی گل پہ کرنا۔ حضرت عبداللہ بن عباس نے اس ویلے کعبے والے وکھیا کہ فرماون لگے کعبے چ کھلو کے سن عبداللہ بن عباس دا فتویٰ، فرمایا تو تے ماں دے سارے حق دی گل کرنا ہے نا، پر تینوں جنم دیواں لگیا جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سن نا، ان جھٹکیاں چ جھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ فرمایا تیرے بچپن چ جڑی تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا، اس دودھ دی ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ تے ماں دے سارے بدلے کون ادا کرے؟ ماں دے سارے حق کون ادا کرے؟ وَبِالْوَالِدَيْنِ احسانہ، تے ماں تے احسان کون کرے؟ گرامی قدر حضرات آئیے سنیے قرآن، اللہ قرآن مجید کیویں ماں باپ دا کتھے کتھے تذکرہ فرما رہے ہیں۔ میں کوئی اور محفل ہوندی تے بار بار تقاضا کرنا سی سبحان اللہ بولو، کوئی اور محفل ہوندی جڑا ساڈا مزاج روزانہ دا محافل دا، میں ضرور تانوں کہندا کہ تسی میرے نال پڑھو، مگر بالکل نہیں۔ اج میں جڑا پیغام دے کے جانا ہے انہوں سینے چ تحفظ دے کے تے محفوظ کر کے جایا جے۔ آج جڑے نوجوان تے بچے بیٹھے ہو کھڑے ہو نا، ایتھے بیٹھ جو جتھے جتھے بیٹا کھڑے ہو، میں دوستاں نال مخاطب ہونا ہے، تسی کیمرے مین بھی سارے مہربانی تھلے بیٹھ جو نا، کیمرے سیٹ کر لو بیٹے، سارے بیٹھ جو، میں 2-4 منٹ بعد جڑی گفتگو کرنی ہے ان میں سارے تک پہنچا سکاں۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ میں قرآن دیا پڑھیا ان تمام آیات جو اللہ نے پہلے اپنی عبادت دا تے نال ہی ماں باپ دا ذکر فرمایا۔ میری ملت نوجوانوں، ایک دن حضرت موسیٰ کریم علیہ السلام پہاڑیاں چو سفر فرما رہے پیدل،
اچانک اللہ دے نبی نو تھکاوٹ ہوگی تے عرض کی یا اللہ میں تیرا نبی ہاں تھک گیا میں نو سواری عطا فرما اللہ نے فرمایا اس پہاڑی دی اوٹ وچ چلے جاؤ اتھے کہ میرا ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو اللہ دا قرآن گواہ ہے اللہ نے حضرت موسیٰ نو کدے حضرت خضر کو بھیجیا کدے اس ولی کو بھیجیا کہ رب دسنا چاہتا ہے کہ جدو کدے اوکھا پارا ویلا آ جاوے تے ولیاں دے دروازے تے آیا جائے نبی نو ولی دے بوئے جان دی لوڑ نہیں پر اللہ نے سانو دسیا کہ انہاں دے دروازے تے جایا کرو جڑے ویرانے چ بیٹھ کے رب نال یاری لائی بیٹھے نے اللہ دے نبی حضرت موسیٰ کریم گئے تے فرماتے نے میں دیکھیا کہ بابا اکھیاں بند تے تسبیح پہ پڑھ دے یاد الہی کر رہا آپ فرماتے نے بابا السلام علیکم انہیں آنکھ کھول کے دیکھا تے کہندا موسیٰ وعلیکم السلام حضور بیٹھ جاؤ آپ بیٹھ گئے تے آپ فرماتے نے مینوں خیال آیا سب بابے نے میرا نام کنے دسے تے بابا آنکھ کھول کے کہنے لگا نبی اللہ جیڑا رب تہانوں میرے کول بھیج سکدا مینوں تہاڈا نام نہیں دس سکدا آپ فرماتے نے اتنا کہہ کے بابا پھر تسبیح پہ پڑھ دے تے میں دائیں بائیں لہندا چڑھدا تکھن پاڑ دائیں بائیں دکھیا کہ یہ بابا سواری کتھوں لیا کے دے گا نہ تھے پنڈ نہ گرائیں نہ چک نہ شہر نہ آبادی نہ بستی یہ بابا سواری کتھوں لے آوے گا تے بابا آنکھ کھول کے کہندا نبی اللہ کی ہویا جے آبادی تے بستی کوئی نہیں تو ہانوں تے سواری چاہی دی ہے نا میں جتھوں مرضی لے آ کے دیواں اتنا کہہ کے بابا پھر تسبیح پہ پڑھ دے تے اللہ دے نبی فرماتے نے مینوں خیال آیا کہ میرے دل چ چھاتیاں پہ مار دے تائیوں میرے نبی نے فرمایا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ نبی پاک نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھدے ہو او رب دے نور نال ویکھدا ہے بابا جدو یاد الہی تو فارغ ہویا تے اللہ دے نبی نو کہن لگا حضور سواری آ جائے فرمایا آ جائے بابے نے ایک باری آسمان وال ویکھیا فضا چ بدل دا ٹکڑا اڑدا جا رہا فریدی صاحب اس بابے نے انج کر کے بدل دے ٹکڑے نو انگلی دا اشارہ کیتا اشارہ کر کے کہن لگا زمین تے آ جا حضرت موسیٰ فرماتے ہیں بابے نے اشارہ کیتا بدل دا ٹکڑا زمین تے آ کے گھوڑا بن گیا عرض کرتا نبی اللہ پہ جو سواری آ گئی ہے اللہ دے نبی فرماتے ہیں میں پہنا تے بھول گیا فرمان لگے بابا میں نبی ہوں تو ولی ہے کنا کو رب نو راضی کر لے آئی آسمان تو بدلا دے ٹکڑے زمین تے بلا لینا اس بابے دیا چیخیں نکل گئی عرض کرتا نبی اللہ نہ میرے نمازہ دا کمال ہے نہ میری تسبیحاں دا کمال ہے نہ میرے حج تے روزیاں دا کمال ہے فرمایا بابا دس شانہ کتھوں لئی آوانی عرض کردا نبی اللہ جدوں میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کردا رہا عرض کیتی سونیا جڑے ویلے ماں دا آخری ویلا آیا میری اماں نے آکھیا وے پترا آ جا ذرا جاندی ماں دے سینے دے نال لگ جاؤ میں رب نال دو گلاں کرنیاں نے عرض کیتی سونیا میں ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے سینے لا کے عرض کیتی نیلی چھت والے اج میں ٹر چلی اپنے پتر دے بڑا راضی چلی عرض کر دی یا اللہ میرے بعد کسے ماں والیاں دعاواں نہیں دینیاں میں کرنیاں تے اپنے پتر دے بڑا راضی چلی 20 سال بیمار رہی ہیں جو کہندی رہی ہیں میرا پتر مندا رہا ہے میں جو منگدی رہی ہیں مینوں لے آ کے دیندا رہا ہے تے ماں کہن لگی ربا میں جاندی واری دعا کرنی اے 20 سال میریاں مندا رہا ہے جدوں میں ٹر جاواں تو ایدیاں مندا رہی عرض کیتی سونیا میری ماں دیاں دعاواں دا کمال ہے ماں نے دعا کیتی تے ماں دی روح پرواز کر گئی عارف کھڑی رحمت اللہ علیہ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے ماما والے